سارے سنن والیاں دوستاں نوں صادق بھٹی دا محبتاں بھریا سلام۔ جناب دی خدمت وچ مرزے جٹ دے 12 ماہ پیش کیتے جا رہے نیں، جیہڑے اج تیکر کسے گلوکار نے گا کے نہیں سنائے۔ تے گا کے سنا رہیا اے صادق بھٹی باغ موڑ والا تے ریکارڈ کر رہے نیں لالا جی جی ایس سٹوڈیو والے۔ لؤ جی، چیتر دے مہینے وچ صاحباں سیال مرزے جٹ دی جدائی وچ اداس ہو جاندی اے تے اوہدی جدائی وچ اک بول آہندی اے تے صاحباں سیال کی آہندی اے؟ او چیتر چیت چیخاں برابر وی پلے میرے پے گئی اے۔ اک جدائی دلبر والی جی چین خوشی سب لے گئی اے۔ تیر چلاون دوویں چشماں، او جان جدائی سہہ گئی اے۔ کیوں نہ یار ملاویں ربا، کیوں نہ یار ملاویں ربا، ہن کوئی باقی رہ گئی اے۔ اوسیاں پاواں، کانگ اڈاواں، شام فجر توں پے گئی اے۔ او نج نوں پڑھن مسیتے جاواں جی، قلم الٹی ویہہ گئی اے۔ لؤ جی، وساخ دا مہینہ چڑھ پیندا اے۔ صاحباں سیال مرزے دی جدائی وچ تڑپ جاندی اے تے اوہ کی آہندی اے؟ نہیں وساخ، وساخ دم دا توں نہ یار جلا مینوں۔ آ کے یار نی خبراں لیندا وی، جھوٹے لارے نہ لا مینوں۔ میں دربار تیرے تے کھلیاں جی، مرزا یار ملا مینوں۔ میرے مولا قدرت والیا وی، دانا آباد وکھا مینوں۔ میں دربار تیرے تے کھلیاں، مرزا یار ملا مینوں۔ او سسی وانگ ملا کے پنوں، کریں نہ فیر جدا مینوں۔ کھلیاں زلفاں چین نہ دل نوں جی، بھل گئے ناز ادا مینوں۔ آ جیٹھ دا مہینہ چڑھ جاندا اے تے صاحباں سیال اوتھے کہاڑا کردی اے، کیہڑا کردی اے؟ جیٹھ جوانی دلبر باجھوں جی، کاہنوں رب لیاندی اے۔ تاں سجن دی تارے گن گن جی، مر کے رات لنگھاندی اے۔ لاوے اگ لباس بدن نوں، وڈھدا سونا چاندی اے جی۔ بئی ایس وچھوڑے پاپی میری، ایس وچھوڑے پاپی میری جی، جان لباں تے آندی اے۔ اچی روواں ماں پیو ورجے جی، ہن کوئی پیش نہ جاندی اے۔ ہاڑ دا مہینہ چڑھ پیندا اے۔ صاحباں سیال اپنے گزرے ویلے نوں یاد کر کے اوتھے کہاڑا کردی اے۔ اوہ کیہڑا کردی اے؟ آہدے آہندی اے، ہر کوئی عاشق اپنے یار نوں ملن واسطے آؤندا اے تے صادق بھٹی دسدا اے تے صاحباں کی آہندی اے؟ ہاڑ ہمیشہ حسرت کر کے وی آکھاں یار پیارے نوں۔ ہیر دے بدلے رانجھا آ گیا جی، چھڈ کے تخت ہزارے نوں۔ سوہنی دے بدلے مہیوال چھڈیا جی، اپنے بلخ بخارے نوں۔ او جو لیلیٰ نال مجنوں کیتی، جو لیلیٰ نال مجنوں کیتی جی، خبر عالم سارے نوں۔ چوٹ لگائی عشق سسی دے وی، کیوں کہ ہوت وچارے نوں۔ او توں نی چھڈدا صاحباں بدلے جی، دانا آباد نقارے نوں۔ آ صاحباں سیال آہندی اے، جو لیلیٰ نال مجنوں کیتی خبراں عالم سارے نوں، توں نی چھڈدا صاحباں بدلے دانا آباد نقارے نوں۔ آ شاعر لکھدا اے، جو کسے دا عاشق ہووے اوسے دی گل کردا، سو سو مکر بہانے کر کے اوہدے مرنے مردا۔ آ ساون دا مہینہ چڑھ پیندا اے تے صاحباں سیال اوتھے کی آہندی اے؟ ساون سکھیا ہے سب دنیا دی میں دکھیاں دکھیاریاں۔ او مینوں ہار نصیباں دتی جی سب توں اوگن ہاریاں۔ او لیلا ورگیاں موجود ہوئیاں بئی صاحبا کون وچاریاں۔ سئیو نی میں مرزے باجھوں کوئی دن دی ونجاریاں۔ بھادروں دا مہینہ چڑھ پیندا اے تے صاحباں سیال بھادروں دے مہینے وچ اک ورلاپ کردی اے۔ صادق بھٹی دسدا اے، اوہ کیہڑا کردی اے۔ بھادروں بھاگ جنہاں دے چنگے دی ملدے یار اک پل وچ نیں۔ ہار شنگار تار سارے جی کھلیاں زلفاں گل وچ نیں۔ سسی ورگیاں پنوں بدلے جی رل کے موئیاں تھل وچ نیں۔ نسن بوند عشق نہ ہوندا جی جڑاں عشق دیاں تل وچ نیں۔ نیست نابود عشق نہ ہوندا، جڑاں عشق دیاں تل وچ نیں۔ اسو دا مہینہ چڑھ پیندا اے تے صاحباں سیال نوں مرزے جٹ دی یاد ستاندی اے، اوہدی یاد وچ ٹاہیں ماردی اے تے اوہ کی آہندی اے۔ اسواں سمیداں گئیاں جی بھرم ٹر گئے دل دے نی۔ اوئے اسواں سمیداں گئیاں جی بھرم ٹر گئے دل دے نی۔ نین بے صبرے کاہنوں روندے جی رویاں یار نہ ملدے نی۔ او پانی دتیاں ہری ٹہنیوں جی پھل گلابی کھلدے نی۔ جو معشوق وکھاون نازاں جی عاشق اوویں بھلدے نی۔ پانی دتیاں ہری ٹہنیوں پھل گلابی کھلدے نی، جو معشوق وکھاون نازاں عاشق اوویں بھلدے نی۔ کتے دا مہینہ چڑھ پیندا اے تے صاحباں سیال مرزے جٹ نوں یاد کردی اے، روندی تے کرلاندی اے تے اوتھے کی آہندی اے۔ او کتے کیویں پیاریا پہلوں بئی میں سنگ اکھیاں لائیاں سی۔ کر لئیے یاد مسیتے پڑھنا جی قسماں جدوں اٹھائیاں سی۔ او وقت تتی تے آیا جی چھاپاں جدوں وٹائیاں سی۔ نہ آیا تے مر گیا سمجھیں بئی ایہو آکھ سنایا سی۔ نال سلوک دے بول وے ماہی، کتھے چلیا اکھ چرا کے، اسیں تے کملے جھلے ہو گئے نیوں تیرے نال لا کے۔ او وقت تتی تے آیا، چھاپاں جدوں وٹائیاں سی، نہ آیا تے مر گیا سمجھیں، ایہہ وی آکھ سنایا سی۔ مگھر دا مہینہ چڑھ پیندا اے، صاحباں سیال اوتھے اک ہاڑا کردی اے۔ صادق بھٹی دسدا اے تے لالہ جی ریکارڈ کر رہے نیں تے صاحباں اوتھے کیہڑا ہاڑا کردی اے۔ مگھر مانہہ مہینہ چڑھیا، او دن پئے آؤندے سوڑے نی۔ اوسیاں پاواں کانگ اڈاواں، او جھگڑے لمے چوڑے نی۔ آپو آپ وجوگاں دے وچ وی لوکی پھردے دوڑے نی۔ عشق دا سودا انگوروں مٹھا، عشق دا سودا انگوروں مٹھا جی، فیر ترکونے کوڑے نی۔ اوسیاں پاواں کانگ اڈاواں، جھگڑے لمے چوڑے نی۔ آپو آپ وجوگاں دے وچ لوکی پھردے دوڑے نی۔ عشق دا سودا انگوروں مٹھا، فیر ترکونے کوڑے نی۔ شاعر لکھدا اے، کوئی اڈدا کاں جاندا، سجن مکا چھڈ دے، لگ موت دا ناں جاندا۔ پوہ دا مہینہ چڑھ پیندا اے، صاحباں سیال مرزے جٹ دے انتظار دے وچ کملی جھلی ہو جاندی اے تے اوہ کی آہندی اے۔ او پیارے دلبر دی وے میں انتظاری کرنی آں۔ جیویں جیویں وقت نیڑے آوے جی، ٹھنڈے ہوکے بھرنی آں۔ ماں پیو میرا خبیث قبیلے، میں طعنے ملامت جھرنی آں۔ عشق رڑھاندا مجرم غماں وچ وی قدرت نال پئی ترنی او۔ آ ماں پیو میرا، خواہش قبیلے، میں طعنے ملامت جرنی آں۔ عشق رڑھاندا مجرم غماں وچ، قدرت نال پئی ترنی آں۔ آ شاعر لکھدا اے، اوہ وی مینوں وے آکھے تے میں وی اوہنوں نی آکھاں۔ اپنی گل ای مکدی نہیں تے کسے دی میں کی آکھاں۔ آ مانگھ مہینہ چڑھ پیندا اے، صاحباں اُبھے ساہ بھردی اے تے اوہ کی آہندی اے؟ او یارہواں مانگھ مہینہ چڑھیا، یارہواں مانگھ مہینہ چڑھیا، او رات وڈی دن چھوٹا ای۔ او جیویں پہلوان کھاڑے جاندا جی، وٹیا عشق لنگوٹا ای۔ طعنے ملامت عاشق سمجھن وی، جیویں گدھے نوں سوٹا ای۔ چال عشق دی جھل نئیں سکدا جی، عاشق ماڑا موٹا ای۔ آ طعنے ملامت عاشق سمجھن جیویں گدھے نوں سوٹا ای۔ چال عشق دی جھل نئیں سکدا، عاشق ماڑا موٹا ای۔ آ پھگن دا مہینہ چڑھ پیندا اے، بہار دے پھل کھڑ پیندے نیں۔ اودھروں صاحباں سیال دے دن پے جاندے نیں تے مرزے جٹ ول اک خط لکھدی اے۔ اوہ کیہڑا لکھدی اے؟ او پھگن پھریاں رت بہاراں جی، بدلیا ہور زمانہ وے۔ کیہڑا مرزے نوں جا کے آکھے، او صاحباں ماریا ای طعنہ وے۔ ماں پیو میرے بنھ دتا، او مینوں شگناں دا گانا وے۔ جے توں وقت گوا کے آیو، ایتھے مرزیا خانہ وے۔ اس امانت تیری نوں جدوں ہتھ لگے گا بیگانہ وے۔ تینوں حال حقیقت دا میں لکھدی اے پروانہ وے۔ تینوں حال حقیقت دا میں لکھدی اے پروانہ وے۔ تینوں حال حقیقت دا میں لکھدی او پروانہ وے۔ آ لو جی، دوسریاں داستاناں وانگوں میں امید کرنا کہ مرزے جٹ دے 12 ماہ وی تہانوں ضرور پسند آؤن گے۔ صادق بھٹی نوں تے لالا جی نوں جی ایس سٹوڈیو طرفوں اجازت دیو۔ رب راکھا، رب راکھا، رب راکھا۔